دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و درود تو بعد دعا ہے خالق تعالی جل شانہ نفس و شیطان انسان دے ہر شر ہر فتنے تو معصیت نہ فرمانی دی ذلت تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرما دے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان معاشرے دی گندگی، تباہی اور بربادی دی اصل وجہ۔ اس وقت فی زمانہ لوگاں دی سوچ، فکر، مزاج، لوگاں دے اندر پائی جان والیاں خرابیاں، گناہ اور نافرمانی دی طرف زیادہ میلان، دین اسلام، قرآن، حدیث، رب رسول تو دوری، لڑائیاں، قتل و غارت، خون ریزیاں، زنا، بے حیائی، بے غیرتیاں، برائیاں، شراب نوشیاں، سود خوریاں، تکبر، غرور، حسد، انا۔ میری گل توجہ ہے؟ جنیاں خرابیاں نے ان ساریاں خرابیاں دا اصل سبب کی ہے؟ توجہ نال، انتہائی قابل غور گل ہے۔ ان ساریاں خرابیاں دا اصل سبب کی ہے؟ اصل وجہ کی ہے؟ ان ساریاں خرابیاں دا اصل سبب، ساریاں بیماریاں دا اصل سبب، اصل وجہ مسلمان دا اپنے مذہب، دین، ایمان، حدیث، قرآن تو دور ہونا، یہ ساریاں خرابیاں دا اصل سبب ہے۔ میری گل سمجھ آ رہی؟ ایک ساڈا مذہب اسلام ہے، ساڈے مذہب اسلام دا ترجمان اللہ دا قرآن ہے۔ قرآن مجید دے مفسر اور اونوں کھول کھول کے سمجھان والے مدینے دے تاجدار حبیب خدا نے اس ضمن وچ، یعنی آپ دے فرامین، احادیث مبارکہ، مذہب، قرآن اور حبیب خدا دے فرامین، ان چیزاں تو دور ہونا مسلمان دا کہ میں جنیاں بیماریاں تے خرابیاں گنیاں نے نا، یہ اصل سبب جے ساریاں بیماریاں تے ساریاں برائیاں دا۔
میں ہوں اتنے نا جناب دے سامنے فطرت دا ایک قانون بیان کرنا جن دے نال تھانوں اس گل دی مزید سمجھ بھی آ جائے گی اور ذہن وچ بھی گل بہ جائے گی. سبحان اللہ. لیکن سانو کی پتا اساں تے اپنی زندگی گزار کے بڈھے ہو بیٹھے ہاں لیکن سانو اجے تک جین دا ول نہیں آیا. نہ ساڈیاں نظراں چ عبرت نہ اسی عبرت حاصل کرنے ہاں نہ اسی سبق حاصل کرنے ہاں. وگرنہ قسم خدا دی کر کے آنا بندے دی زندگی ہر روز ہر موڑ تے ہر پہلو تے بندے نو ایسا سبق سکھاندی ہے نا جے کوئی سکھن والا ہوئے تے نگاہ ہوئے نا ویکھن والے پھر بندہ عبرت بھی حاصل کر لیندا ہے اور سبق بھی لے لے. تے جے بندہ ہوئے نا کند مزاج کند ذہن جنہوں آپ پنجابی چ کہنے ہیں ٹھیٹھ مزاج آپ بن گئے ہیں ٹھیٹھ مزاج وگرنہ سانو ہر موڑ تے سبق ملتا سانو ہر قدم تے زندگی سبق سکھاندی ہے لیکن ایسا ہو گیا ٹھیٹھ مزاج نہ اسی عبرت حاصل کرنے نہ اسی سبق سکھنے والے پاسے جانے. وگرنہ حقیقت دیکھا جائے نا تے قانون فطرت ہے. اگر زمین دے اندر کھیت دے اندر دانا نہ سٹیا جائے کھیت زمین دے اندر بیج نہ سٹیا جائے تے فطرت جیڑی ہے نا فطرت ایسی زمین نو گھاس پھوس نال بھر چھڑ دی ہے. ایویں ہی ہے نا زمین نو وایا نہ جاوے ہل نہ وائے جان انہوں تیار نہ کیتا جائے پھر ان دے وچ دانا نہ پایا جائے ایسیاں زمیناں نو لوگ آباد نہیں کہندے ہوندے ایسیاں زمیناں نو لوگی کہندے نے بنجر زمین ہے. تے جیڑیاں زمیناں رہندیاں نے بنجر انہاں دے وچ کھیتیاں نہیں اگدیاں. کی اگدا ہے کی اگدا ہے گھاہ کنڈے قسم قسم دیاں بوٹیاں ایویں ہی ہے نا. یار سانو زندگی نے سبق تے سکھایا ہے پڑھایا ہے یہ ہر بندہ بڑی اچھی طرح جاندا ہے کھیت نو تیار نہ کیتا جائے تیار کر کے دانا نہ پایا جائے اس زمین تے ہمیشہ یا کلر دی شائی رہندی ہے یا گھاس بھوس دی شائی رہندی ہے او دے وچ اکنے کو مکئی کدی نہیں نکلدی. یہ نہیں ہے نا یہ سارے نو پتا ہے. یہ کیوں پتا ہے اس واسطے کہ سانو زندگی نے معاشرے نے سبق پڑھایا ہے لیکن اسی پڑھیا نہیں. انہاں تے سانو علم ہو گیا ہے کہ کھیت وچ دانا نہ پاؤ تے زمین خراب ہے بنجر ہے بوٹیاں کنڈے گھاس بھوس زمین بھری رہے گی کدی کھیتی. قانون فطرت ہے. وحدہ لا شریک مولا نے تیرے میرے سر دے اندر کھوپڑی دے اندر جیڑی دماغ والی کھیتی بنائی ہے توجہ تیری میری کھوپڑی دے اندر جیڑی رب سونے نے دماغ والی کھیتی بنائی ہے
اگر اس کھیتی دے اندر بھی سوچ، فکر، اخلاص، پاکیزگی اور طہارت دا بیج اگر تو نہیں نہ بوئیں گا، تیری کھوپڑی بھی ہمیشہ گھاس بھوس تے کنڈیاں نال ہی بھری رہنی ہے۔ اللہ والیاں دی گل ہے، میں ایک اللہ دے فقیر دا قول پڑھیا ہے تے اون دا ترجمہ کر کے تے آسان کر کے تھانوں سمجھا رہے ہیں۔ گل دی سمجھ آ رہی جی؟ جے اساں کھیتی دے وچ دانا نہیں پاندے، محنت نہیں کردے، اونوں تیار نہیں کردے تے او دے وچ ہمیشہ گند ہی بھریا رہے گا۔ او یار جڑا بندے دے کم نہ آوے، جڑی بوٹیاں، گھاس بھوس، کنڈے، یہ وہ بیکار گند ہی ہے نا۔ ٹھیک ہے، تے رب نے زمین بنائی کیوں ہے؟ تاکہ اینو تو بنا، محنت کر، بی سٹ کے تے پھر جناب ایندے تو دگنی فصل لے۔ اس ظاہر دی گل ہے، اللہ دے فقیر ظاہر دی گل تو اندر حقیقت دی گل سمجھا چھڑ دے نے۔ فرمایا بندیا، آ تیرے دماغ دی رب نے جڑی کھیتی بنائی ہے نا، یہ رب سونے نے ہمیں کوئی ماذ اللہ فضول بنا چھڑی ہے۔ اگر تیرا ایک مرلہ زمین دا بھنجر رہ جاوے تو تینوں دکھ ہوندا ہے، تینوں تکلیف ہوندی ہے، تو خدا دیا بندیا رب سونے نے جس دماغ دی کھیتی دے اندر 14 طبقہ جنی طاقت رکھی ہے، اونوں کلر تے گند تے گھاس بھوس تے کنڈیاں نال بھر کے لگا پھرنا، تینوں کوئی افسوس نہیں ہویا۔ اللہ اکبر کبیرہ۔ اساں جڑا سمجھ بیٹھے ہیں نا بھائی ٹھیک ہے، چلتی کا نام گاڑی ہے، یہ نہیں ہوندا۔ رب سونے نے ظاہر بنا کے تینوں اپنا باطن سمجھایا ہے کہ ظاہر نو ویکھدا جا تے اپنے اندر نو سمجھدا جا۔ ظاہر کی ہے، کھیت تیار نہیں کریں گا، دانا نہیں پاویں گا، تینوں فصل نہیں لبنی، الٹا زمین خراب ہو جانی ہے، کنڈیاں نال گند نال بھری جانی ہے، کلر نال بھری جانی ہے، بیکار ہو جانی ہے۔ مولا سونے نے بندے دے دماغ دی کھیتی بنائی، دماغ دی کھیتی بنا کے رب سونے نے بندے نو اختیار دیتا، او دے واسطے قرآن اتاریا، قرآن مجید دی حبیب خدا نے تفسیر کر کے سمجھائی، او دی سمجھ واسطے تفسیر واسطے حدیث آئی۔ رب سونے نے قرآن حدیث تینوں مینوں مومن مسلمان نو دے کے تے پھر اے حکم دیتا کھیتی تیری ہے، اینو تیار کرنے قرآن حدیث دے مطابق، اینو تیار کر کے دانا پانی مذہب اسلام دی تعلیمات دے مطابق، پھر جدو فصل اگے گی نا اس فصل دا معاشرے دے اندر گند یا کوئی بیماری یا گندگی یا کسی قسم دی خرابی نہیں پھیلے گی۔ اس دماغ دی کھیتی دی تیاری ہوئے مذہب اسلام دی تعلیمات اور تہذیب دے مطابق، یہ دی تیاری ہوئے قرآن حدیث دے مطابق، بھی سٹیا جاوے رب رسول دی مرضی دے مطابق، پھر اندے تو جڑی فصل اگدی ہے نا، قسم خدا دی کر کے آنا، او دے تو گندگی نہیں پھیل دی، او دے تو کنڈے نہیں پھیل دے، او دے تو بیماریاں نہیں پھیل دیاں، او ایسی فصل اگدی ہے دنیا جہان دے اندر اس فصل تو رحمت اور اللہ سونے دی خوشنودی آبادی ہوئی۔ لیکن آپ کی کیتا نہ کوشش کی تھی، نہ زمین بنائی،
ہے کدی اسی توجہ کیتی ہوئے؟ ہاں نہ اسی کدی سوچ بچار، نہ اسی کدی غور نال قرآن پڑھیا، نہ کدی اسی اپنے مذہب ال توجہ کیتی۔ قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، مذہب اسلام دی تعلیمات تہذیب تو دور ہو گئے، برائے نام مسلمان رہ گیا سی۔ او دا نتیجہ کی نکلے ہے؟ نتیجہ یہ نکلے ہے جی میں کھیت نو بڑھایا نہ جاوے، دانا نہ پایا جاوے، اتھے کلر تے گند ہوندی۔ ایویں اسا اپنے ذہن دماغ دی کھیتی نو اپنے ہتھیں ویران کر بیٹھے ہاں۔ اے دا دانا سوچ، نظریات، فکریات، تعلیمات، تہذیب، طرز عمل، طور طریقہ، اے تے سارا کچھ لبنا سی مذہب اسلام تو، اللہ دے قرآن تو، مدینے دے تاجدار دے فرمان تو۔ اسی او سارا کچھ چھڈ بیٹھے ہاں، تاں کر کے اج کل فی زمانہ لوگاں دیاں کھوپڑیاں یا گند نال بھریاں پیاں نے۔ بھائی یہ ایک بندے دی کہانی نہیں جی، ہاں یہ صرف میری یا تیری نہیں، میں گل کیتی ہے اللہ دے فضل و کرم نال، اللہ دے فقیراں دی گل ہے، باہر جا کے دنیا نو ویکھ۔ فی زمانہ لوگاں دیاں کھوپڑیاں، دماغ گند نال اور برائیاں نال ساڈیاں کھوپڑیاں بھریاں گئیاں نے۔ فساد، زد، اناد، مغروری، تکبر، شیطانی، بلکہ انج آکھ کہ ساڈے وچوں مذہب دین قرآن والے نظریات احساس نکلے نے، ساڈے ذہن دی کھیتی انج ویران ہوئی ہے کہ ساڈیاں کھوپڑیاں شیطان دا گھر بن گئیاں۔ خدا دیا بندیا کھوپڑی بندے دی ہوئے، گھر شیطان دا ہوئے، وہ بندہ ویکھن دا ہی بندہ ہوندا ہی، اندر دا پورا شیطان ہوندا ہی۔ توجہ لئیے فرمائی، بندہ ہے بندہ لیکن دماغ شیطانی ہے۔ بول دے لیں گے انہیں کدو بندیاں والی گل کرنی ہے یا کدو بندیاں والا عمل کرنا ہے یا طور طریقہ اپنانا ہے؟ بھائی انہیں تے ہمیشہ شیطان پھر اصول ہے، ایس گل دی سمجھ آ گئی جی؟ پھر اصول ہے، جدوں ساڈیاں کھوپڑیاں بن گئیاں شیطان دا گھر، یہ پاک کیویں رہنی سی؟ اسی اندے وچ اینوں محنت کر دے، اللہ دے قرآن نال، رسول اللہ دے فرمان نال اساں اپنے دماغ دی کھیتی نو صاف کر دے، اینو رب رسول دی معرفت دا پانی دے دے، پھر تعلیمات اسلام دا بیج بوندے۔ تے قسم خدا دی کر کے آنا تیرے اپنے وجود دے اندر بھی اسلام دی رونق نظر آؤندی ہے، اور تیرے گھر دی چار دیواری چ بھی اسلام دی رونق نظر آؤندی ہے۔ لیکن اسی نہ توجہ کیتی، اینو بھنجر کر بیٹھے، شیطان دا گھر بنا بیٹھے۔ قبلہ جس ذہن یا جس دماغ دے اندر صرف فیس بک ہوئے، سوشل میڈیا ہوئے، گندیاں تصویراں دے عکس بھرے ہون، نچن ٹپن دیاں ویڈیو بھریاں ہون، بغیرتی دے سین بھرے ہون، بے حیائی دے سین جدے وچ محفوظ ہون، اس دماغ تو بزرگ فرماؤندے نے کدی خیر دی توقع نہ کریں۔ کیوں؟ وجہ کی ہے؟ اللہ دے فقیرہ نے گل سمجھائیے،
میں پڑھی ہے تو چس آئی ہے، تسی سنو گے تو چس آئے گی۔ ہن جس ذہن دی کھیتی دے اتے گند گھاس بوس کنڈیاں تے کلر دی شائی ہے، کیوں؟ رب نے زمین بنائی اس واسطے نہیں بنائی بھئی اینو بنجر کر دیا جے، کنڈیاں واسطے گند واسطے۔ اللہ سونے نے دھرتی بنائی ہے فصلات اور اناج واسطے۔ رب نے تیرا میرا دماغ دی کھیتی ایویں فضول نہیں بنائی کہ دے وچ گندیاں تصویراں دے عکس بھر دیویں، زنا دے اے دے وچ جناب بغیرتی دے مناظر تو محفوظ کردہ رویں۔ رب سونے نے یہ جڑی کھیتی بنائی ہے نا، یہ کھیتی رب سونے نے مذہب دین اسلام، ایمان، رسول اللہ دے فرمان، اللہ دا قرآن، انہاں چیزاں نو محفوظ کرن واسطے رب نے ایک کھیتی بنائی ہے۔ اسی جڑیاں چیزاں اے دے وچ سٹنیاں سن انہاں تو دور ہو گئے تے گند نال اسی اپنیاں کھوپڑیاں بھر لئیاں۔ پھر بزرگ فرماؤندے نے جس دماغ دے اندر شر ہوئے، فساد ہوئے، غرور ہوئے، تکبر ہوئے، گند ہوئے، بزرگ فرماؤندے نے دوسرا قانون فطرت ہے، جس برتن وچ جیڑی شے ہوندی ہے نا وہ سامنے ہوندی ہے، بولنے نہیں ہے۔ فرمایا پھر جیڑے برتن دے وچ جیڑی شے ہوئے نا ان دے وچوں ہمیشہ اسے دی خوشبو ہی ہوندی ہے، سبحان اللہ، او خوشبو ہوئے یا بدبو ہوئے۔ جیڑے برتن وچ جیڑی شے ہوئے جے کدی چھلک پوے نا تے جس برتن وچ شراب ہے نا تے جے چھلک پوے او دے چھلکن نال شراب والے برتن وچ کدی دودھ نہیں ڈگدا۔ توجہ نہیں جے فرمائی۔ جے کسے برتن دے وچ گند پیشاب ہے نا تے وہ چھلک پوے اس برتن وچ کدی پاکیزہ شے نہیں ڈگے گی۔ فرمایا جس بندے دی جو سوچ، نظریہ اور جو افکار، جو نظریات اور جن چیزاں دے نال انہیں اپنے دماغ نو بھرے ہے، اس بندے تو ہمیشہ انہی چیزاں دا ظہور ہوئے گا جے گندی کھوپڑی اور گندا دماغ ہے۔ ایسے بندے تو کدی تینوں نور دی گل نہیں نظر آوے گی، اور جیڑی کھوپڑی فساد دا گھر رہے او دے وچوں تینوں کدی خیر نہیں نظر آوے گی۔ توجہ نہیں یہ فرمائی۔ ایویں ہی ہے نا، سمجھ آ رہی ہے نا؟ سبحان اللہ، پھر یہ جڑی کھیتی ہے نا، یہ کھیتی محض ایک برتن دی طرح، محض ایک برتن دی طرح محدود نہیں ہے۔ اس کھیتی دے اثرات بندے دے سارے جسم تے ہوندے ہیں، بندے دے سارے جسم تے ہوندے نے۔ اگر یہ کھیتی ہوئے اعمال صالحہ دے نال بھری ہوئی، مذہب قرآن، مذہب اسلام، قرآن، احادیث، تعلیمات اسلام دے نال بھری ہوئی، اس بندے دے منہ چو پھر جدو بھی کوئی گل نکل دیئے نا تے ہمیشہ او دے منہ پھول ہی ڈگ دے نے۔ سبحان اللہ، تے جے کھیتی ہے گند نال بھری ہوئی تے پھر اے دا اثر ہوئے گا تیرے پورے وجود دے ہوتے، اور پھر وہ تیرے وجود تک محدود نہیں رہنا۔ گل سمجھنا سنگیو، اس کھیتی دا اثر ہوئے گا تیرے وجود دے ہوتے، اور تیرے وجود دا اثر تیرے تک محدود نہیں رہنا۔
تیرے وجود دے اثرات سب تو پہلا تیرے گھر دے اندر ظاہر ہون گے، تیرے نال رہن والیاں تے ظاہر ہون گے، بیٹھن اٹھن والیاں تے ظاہر ہون گے، بچیاں تے ظاہر ہون گے۔ پھر یہ تیرے گھر تک محدود نہیں رہے گا، یہ پورے معاشرے دے اندر ظاہر ہوئے گا۔ اگر گند ہے تو پھر معاشرہ گند نال بھریچے گا، تے جے دے وچ رب دی رحمت اور دین علی تعلیمات بھریاں نے تو پھر معاشرے دے اندر اوہی پاکیزہ چیزاں دا ظہور ہوئے گا۔ بے شک اور یہ بڑی وڈی حقیقت ہے۔ ایسے ہی حقیقت نو میرے پیر باہو نے بیان فرمایا، میرا پیر سلطان العارفین فرماؤں فرمائے نال کو سنگی او یارا سنگ نہ کریے، کریے نال کو سنگی، بیلیا سنگ نہ کریے، آتے کل نو لاج نہ لائیے، تمہیں کبھی نہیں بڑھتے، تمہیں کبھی نہیں بڑھتے، بھاویں توڑ مکے لے جائیے، کبھی ہنس نہیں بنتے، بھاوے موتی چوگ سگائیے، کدی میٹھے نہ باہو او کوڑے کبھی میٹھے نہ باہو، باوے سہ منا گڑ پائیے، تو جو ہے ذرا مدے نال سبحان اللہ۔ اگر گند نال برتن بھریا ہوئے، دماغ گندا ہوئے، کھوپڑی گندی ہوئے، سوچ گندی ہوئے، اس بندے تو ہمیشہ گندی تینوں لگے گا۔ وہ بھاوے تیرا بیٹا کیوں نہیں، بھاوے بھائی کیوں نہیں، دوست کیوں نہیں، وہ بھاوے گلی محلے دے اندر رہنے والا گوانڈی ہوئے، رشتہ دار ہوئے، جس بندے دی کھوپڑی گند فساد نال بھری گئی ہے، قسم خدا دی کر کے آنا اندر تو کبھی تینوں خیر نہیں لگے گی۔ کیوں یہ برتن دے اندر جڑی شے ہوئے ہمیشہ اس برتن دے وچوں وہی شے چھلک دی ہے۔ اج اگر ایک نظر ماریے معاشرے نو، دوسری نظر ماریے اپنی کھوپڑیاں ول، قسم خدا دی کر کے آنا معاشرے نو گند فساد نال اساں آپ ہی بھریا ہے، اساں آپ گند فساد نال بھر کے
کے گلا کرنے زمانے دا تے لوگاں دا خدا دیا بندیا زین دی کھیتی بندی ہے اللہ رسول دے قرآن فرمان نال زین دی کھیتی دے اثرات ہوندے نے بندے دے جسم دے اوتے بندے دے جسم دے اثرات ہوندے نے ماحول معاشرے دے اوتے گھر دے اندر محلے دے اندر بار معاشرے دے اندر اساں معاشرے دا گلا کر رہے ہیں ماحول دے زمانے دا گلا کر رہے ہیں لیکن قسم خدا دی کر کے آنا اب تک اساں اپنی کھوپڑیاں دا محاسبہ نہیں کیتا اپنی دماغی کھیتی والے پاسے توجہ نہیں کی اساں کیڑا بی سٹیا ہے کی کیتا ہے اساں کیڑی شے اس کھیتی دے اندر کٹی کیتی ہے خدا دے بندیا کج فکری نال اللہ رسول دے فرمان کو دوری دی وجہ نال اساں اپنے ویلا نو شیطان دا گھر بنا بیٹھے ہاں جدوں گھر ساڈے ذہنی شیطان دا گھر بن گئے نے کدو سانو رب رسول دی گل سمجھ آونی ہے کدو اسی مذہب اسلام والے پاسے جانا ہے نیکی والے پاسے اسی کدو جا سکتے ہیں کیوں کیڑی کھیتی دے اندر گند ہوے اس کھیتی دے اندر کبھی پاکیزہ فصل نہیں نکل سکتی کبھی پاکیزہ جنس نہیں بندہ حاصل کر سکتا ایویں ساڈا دماغ جدوں گند فساد نال بھریا گیا ہے اودے اثرات ساڈے اپنے جسم تے بھی ہوئے ماحول معاشرے دے اندر بھی ہوئے خدا دے بندے اللہ دے فقیر فرماندے نے زمانے دی شکایت نہ کر زمانے دا شکوا نہ کر ماحول دا شکوا نہ کر اگر سدھرنا چاہنا ہے اپنی دماغ والی کھیتی نو قرآن حدیث کی تعلیمات نال صاف کر پھر مذہب اسلام والا بیج سے اللہ سونا ضرور مہربانی فرمائے گا ایک دن آئے گا اس پاکیزہ فکریات نظریات دے اثرات تیرے وجود پہ بھی ظاہر ہو گے اور تیرے وجود دے اندر اللہ سونا ایسی رحمت پیدا کر دے گا جیڑا ماحول معاشرے دنیا واسطے تنگی دا سبب نہیں بلکہ راحت دا سبب بن جائے اج بیماریاں گندیاں بیماریاں نال غرور تکبر انا زد ہٹ ماری بدماشی مکاری عیاری بغیرتی برائی انہاں ساریاں بیماریاں دا ساڈا دماغ مرکز بنیا پیا ہے کہ خدا دیا بندیا جدوں ساڈے دماغاں دے اندر گند ہوے گا ماحول معاشرہ تے لوگاں دے نال ہی تیار ہوندا ہے دماغ دی کھیتی دا اساں انج کباڑا کیتا اے دے وچ نظریات تعلیمات اور ان دی محنت مشقت صفائی کھیتی اے تے ایسا کرنا سی اللہ دے قرآن نال کملی والے دے فرمان نال مذہب اسلام نال رونق ایمان نال اسی انہاں شیاں نو پیشاں سٹ کے تے ٹر پے کفار دے پیچھے یہود نصارا دے پیچھے تے قبلہ پھر انہاں نے تے جو بھریا گند ہی بھریا تے جدوں ہوئی گند کفار والا ساڈے دماغ وچ آیا ہے پھر ظاہری گل ہے شراب دی بوتل چوں کدی دودھ نہیں نکلدا تے جے دودھ والا برتن ہوے اودے وچوں کدی گند نہیں نکلیا دودھ ہی نکلدا ہے ایویں بندے دی دماغی کھیتی دا حساب ہے توجہ نہیں یہ فرمائی جدو بندے دا دماغ گند نال بھریا ہوئے تے پھر او دے کولوں ہر بندے نو گند ہی لبنی او بندہ دوسرے واسطے بھی تکلیف بن جاندی اذیت بن جاندی قسم خدا دی کر گیا نا میرے داتا حضور وانگو امت واسطے راحت اور سوکھو بندہ بندا ہے
جدے دماغ دی کھیتی دے اندر یا اللہ دا قرآن وسدا ہوئے یا کملی والے دا فرمان وسدا ہوئے. اس واسطے نا جدو ساڈے دماغ بن گیا گندگی دا مرکز تو میاں صاحب نے گل سمجھائیے گندگی دے مرکز تو کدی خیر دی توقع نہیں ہو سکتی. میاں صاحب فرماؤندے نے فرمایا نیویاں دی اشنائی کولو فیض کسے نہیں پایا او نیویاں دی. سانو لگ گئی غلطی. اصا پتہ کی سمجھ بیٹھے ہیں بھائی اتنے جڑا میاں صاحب نے فرمایا نا نیویاں دی اشنائی اسی سمجھے بھائی شاید انہاں نیویاں تو مراد کو موچی تیلی نے یہ کوئی میاں صاحب نے قوم مراد لئی. او بھائی اتھو قومیت مراد نہیں ہے. ہاں رب سونے نے تے موچیاں تیلیاں دے وچوں بھی اپنے فقیر بنا چھڈے نے. ٹھیک ہے او بھائی قومیت مراد نہیں ہے ایتھوں مراد ذہنی گندگی ہے. ہاں جے قومیت چھوٹی ذہن رکھدا ہے آلہ وہ اللہ دے فقیراں دی نگاہ دے وچ نیواں نہیں وہ سارے تو اونچا ہی. تے قوم بھاوے جنی اچھی رکھدا ہوئے قوم دا بھاوے جیڈا وڈا کیوں نہ ہوئے تے ذہن رکھدا ہی گندا ذہن رکھدا ہی ڈنگراں والا یہودیاں والا کافراں والا. تے پھر اللہ دے فقیراں کولوں جے پوچھئے نا وہ یہ نہیں کہندے بھئی اچھی قوم دا ہے وہ یہ کہندے نے بھئی سب تو کمینہ یہ ہوئی ہے. آہو اتھو قومیت نہیں یہ ذہن دا گند دسیا ہے میاں صاحب نے. ہن سمجھ آئیے میاں صاحب فرماندے نے فرمایا نیویاں دی اشنائی کولو نیویاں دی اشنائی کولو فیض کسے نہیں پایا. کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا. کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا. میاں صاحب فرماوے قوم جنی اچھی ہوے ذہن گند والا ہوے ذہن برا ہوے اوندے تو کدی تینوں خیر نہیں لب سکدی اوندے تو خیر دی توقع نہ رکھی. کیوں مثال دیتی ہے فرمایا یہ ککر دے اتے انگور دا گچھا ٹنگ رہی ہے ایک دانے نے بھی سلامت نہیں رہنا. عالم امثال نے تے میاں صاحب پھر بادشاہ گزرے نے نا مثالاں تے او دتیاں نے بھئی جیڑیاں جناب نا تھوڑے جہا بھی بندہ شعور رکھدا ہوگا رتی برابر انہوں بھی چھتی سمجھ آ جاندی ہے گل. میاں صاحب فرماؤندے نے درخت کی کردا ہوئے تو جے انگور دا گچھا ٹنگ دئیے نا تو پھر توقع رکھیے بھائی صحیح سلامت. فرمایا جی میں ککر دے اتے انگور دا گچھا سلامت نہیں نہ رہ سکدا جس کھوپڑی چ
ਯਹੂਦੀਅਤ ਔਰ ਨਸਰਾਨੀਅਤ ਵਾਲਾ ਗੰਦ ਭਰਿਆ ਪਿਆ ਹੀ ਨਾ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਤੈਨੂੰ ਕਦੀ ਦੀਨ ਵਾਲੀ ਖੈਰ ਨਹੀਂ ਲੱਭ ਸਕਦੀ। ਉਹ ਲੱਖਾਂ ਦਾਅਵੇ ਕਰੇ, ਲੱਖਾਂ ਗੱਲਾਂ ਕਰੇ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ, ਭਾਵੇਂ ਬੀਬਾ ਜੋ ਮਰਜ਼ੀ ਬਣਾ ਫਿਰੇ, लेकिन फरमाया जिवें किकर दे दरख्त तू अंगूर दा गुच्छा सलामत नहीं आ सकदा, इवें यहूदियत नसरानियत रखण वाली खोपड़ी तू कदी तैनू दीन वाली खैर नहीं लभ सकदी। समझ आइए कोई ना? ਇਹਦਾ मतलब है जमाना मुआशरा असां आप तैयार कीता है, ते जे ਇਹਦੇ ਵਿੱਚ ਗੰਦਗੀ ਤੇ ਫਸਾਦ ਜ਼ਾਹਿਰ ਹੋਇਆ ਨਾ, ਤੇ ਇਹ ਸਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਤੋਂ ਹੋਇਆ। ਸਾਡੇ ਜ਼ਿਹਨ ਗੰਦੇ ਹੋਏ, ਜ਼ਿਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਵਜੂਦ ਗੰਦਾ ਹੋਇਆ, ਵਜੂਦ ਦੇ ਨਾਲ ਮਾਹੌਲ ਬੁਰਾ ਹੋ ਗਿਆ। ਠੀਕ ਹੈ, ਤੇ ਜੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਮਾਹੌਲ ਔਰ ਮੁਆਸ਼ਰੇ ਨੂੰ ਸੁਧਾਰਨਾ ਹੋਵੇ ਨਾ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਦਿਮਾਗ ਦੀ ਖੇਤੀ ਨੂੰ दीन इस्लाम दी तालीमात दे बीज नाल आबाद करना पैंदा। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्ल